وَالْعَاقِبَةُ لِلْمُتَّقِينَ الصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى مَنْ كَانَ نَبِيًّا وَآدَمُ بَيْنَ الْمَاءِ وَالتِّينِ أَمَّا بَعْدُ فَأَعُوذُ بِاللَّهِ مِنَ الشَّيْطَانِ الرَّجِيمِ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ صَدَقَ اللَّهُ مَوْلَانَا الْعَظِيمُ إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا درود شریف پڑھو صلی اللہ علیہ وسلم مسجد واجب الاحترام معزز حاضرین و سامعین میرے بزرگو دوستو نوجوان ساتھیو اج دی اے بابرکت محفل پاک نبی الانبیاء امام الانبیاء احمد مجتبی جناب محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیہ عقیدت پیش کرن واسطے مار محمد افضل لک صاحب نے منعقد کرن دا شرف حاصل کیتا اور ادھے نال نال اپنی امشیرہ اور دادا دادی انہاں مرحومین دے اصال ثواب واسطے اس بزم دا اہتمام کیتا دوست احباب نو دعوت دیتی مینو بھی دعوت دیتی جناب میرے محترم محمد اسماعیل صاحب اور میر خان صاحب دی معرفت نال اللہ دی بارگاہ دعا ہے اللہ تعالیٰ انہ دی کاوش اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے اور مرحومین دے درجات بلند فرمائے انہ دے مال رزق گھر بار اندر خیر و برکت عطا فرمائے جتنے آباب تسی تشریف فرماؤ اللہ پاک حضور دی عظمت دا صدقہ سب دی مشکلات آسان فرمائے سب نو استاں برکتاں رحمتاں نال مالا مال فرمائے حاضرین کرام علامہ سید امینی صاحب بھی خطاب فرما رہے سن اور حضرت علامہ مولانا حافظ عبد القادر صاحب بھی تشریف فرما رہے علماء دی موجودگی اندر چند گزارشات تواڈی سماعتاں دی نظر کرنی ہیں مینوں بار بار حکم ملیا کہ کھل کے خطاب کرنا میں ہمیشہ کھل کے خطاب کردا ہوں ان شاء اللہ ایسی گل کوئی نہیں تے تسی تھوڑے جے کھل کے بو محبت عقیدت دے نال کو گل سمجھ آ جائے تے سبحان اللہ تے میں یہ نہیں ویکھنا کہ مجمع تھوڑا ہے آقا کریم علیہ السلام دی عزت و عظمت دی گل کرنی سرکار دے اصحاب دی سرکار دی آل دی اللہ دے پیاریاں دا ذکر کرنا ہے تے کوئی گل تہانوں سمجھ آئے چنگی لگے تسی سبحان اللہ آکھ چھڑنا تاکہ میری حوصلہ افزائی نال نال ہوندی رہے میں جڑے کلمات تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ رب العزت نے ارشاد فرمایا وارفانا لک ذکرک اے محبوب اساں تواڈے واسطے تواڈا ذکر بلند کر دیتا حاضرین کرام اللہ نے مصطفیٰ کریم دا ذکر بلند کیتا کتنا بلند کیتا اے دی حد کوئی نہیں تے نہ کوئی سوچ سکدا ہے کہ کتھوں تک بلند کیتا کیونکہ ذکر بلند کرن والے دی اپنی حد کوئی نہیں وہ خود اپنے ذکر دے بارے وچ فرماندا والا ذکر اللہ ہی اکبر کہ سب تو وڈا ذکر اللہ دا ہے تے جدا اپنا ذکر سب تو وڈا ہے وہ خالق دا والا ذکر ورفعنا لک ذکرک اے محبوب اساں تواڈے واسطے تواڈے ذکر نو بلند کر دیتا تواڈے ذکر نو بلند کر دیتا اور یعنی کہ حضور علیہ السلام دی تشریف آوری تو بعد یہ ذکر جاری ہویا میرے نبی دے آن تو پہلے یہ ذکر سی کوئی زمانہ ایسا نہیں جس زمانے چ میرے نبی کریم علیہ السلام دا ذکر نہ ہویا ہو
ہر زمانے چ میرے آقا دا ذکر خیر ہویا، جناب آدم علیہ السلام جنت چ، انہاں دی زوجہ جنت چ، اللہ پاک نے فرمایا یا آدم اسکن انت وزوجک الجنہ فکلا منہا رغدا حیث شئتما ولا تقربا ہذہ الشجرہ، اے آدم جو تہاڈا دل کرے تو کھاؤ پیو لیکن لا تقربا ہذہ الشجرہ، اس درخت دے قریب نہیں جانا، وہ گندم دا سی اکبیے دے نیڑے نہیں جانا، باقی جو تہاڈا دل لے کھاؤ، پابندی لائی اودے چ حکمت سی۔ ہن آدم علیہ السلام نو اللہ نے منع فرما دیتا تے آدم علیہ السلام او دانا کھا لیا، آدم علیہ السلام او دانا کھا لیا، تے جس وقت تو دانا کھادا خالق فرماندا فازلہما الشیطان، آدم نو شیطان نے پھسلا دیتا، کنے پھسلا دیتا؟ شیطان نے، یعنی اللہ فرمایا آدم جان بوجھ کے نہیں کیتا، شیطان نے پھسلایا۔ ہن میں کوئی زیادہ علمی بحث وچ کوئی گہرائی چ نہیں جاندا کہ پھر میں اتنی گہرائی چلا جا کہ تسی گل سمجھ نہ سکو، میں سادے لفظ وچ گل کر دیاں کہ جدو آدم دے سجدے دا انکار کیتا ابلیس شیطان نے، اللہ ادو ہی جنت چوں کڈ دیتا سی، او جنت چ آیا ہی نہیں سی، تے پھر پھسلا کیویں لیا؟ لیکن نسے کتی ہے اللہ فرماندا ہے شیطان نے پھسلایا، ہن جیڑا جنت چ آیا ہی نہیں اونوں تے کڈ دیتا گیا، پھر پھسلا کیویں لیا؟ وہ تے زمینہ تے آ گیا سی، نتیجہ یہ نکلتا ہے وہ زمینہ تے سی یا جتھے بھی سی، اس دوروں آواز دے کے آکے آدم ہے جڑا دانا جی دے تو رب منع کیتا نا، یہ کھا کے وے ٹیسٹی تے اے وے کھان والا تے اے وے، ہن جس دانے تو منع کیتا وہ دانا جناب آدم نے کھا لیا، بھل ہو گئی، لغزش ہو گئی، رب فرماندا فازلہما الشیطان، شیطان نے پھسلا دیتا۔ میں آکے آدم جنت چ، شیطان زمینہ تے، ایڈی دوروں اس بڑا سوکھا کر کے نہ آدم نو آکھیا دانا کھا، ہن میری گل سمجھیا جی کہ شیطان ہو کے ایڈی دور جنت چ آواز پڑھا سکدا ہے تے مسلمان ہو کے درود پڑھ کے مدینے آواز نہیں پڑھا سکدا۔ تو آدم علیہ السلام، گل ہو رہی ذکر مصطفیٰ دی کہ آدم علیہ السلام نو اللہ نے فرمایا اے آدم میں تانوں منع کیتا سی یہ دانا نہیں کھانا، لہذا ہوں تسی جنت چو نکل جاؤ، جنت چو نکلن دا حکم دے دیتا۔ آدم علیہ السلام جنت چو نکل گئے تے پھر اللہ دی بارگاہ سجدہ ریزیاں کیتی ہیں، یا اللہ معافی دے دے، حالانکہ ایک عام گل سی کہ ایک دانے تو منع کیتا، اور اے یاد رکھنا کوئی بندہ یا کہ نا کہ نبی کولو غلطی ہو گئی، نبی کولو گناہ، نعوذ باللہ، نبی اللہ دی حکم عدولی کر دیتی، ایک گمراہی والے جملے، نبی کولو غلطی نہیں ہے، اے میری گل یاد رکھنا۔ ماشاءاللہ سمجھدار پڑھے لکھے لوگ تسی محسوس ہو رہے ہو، یقیناً ہے ہو، میں تمہیں ایک لفظ سمجھا دیاں، اکثر اسی آخدے ہیں کی ہویا جی اسی غلطی کر بیٹھے ہیں، بابے آدم کولو تے غلطی ہوئی سی، انہاں کولو غلطی نہیں ہوئی، انہاں کولو بھول ہوئی، انہاں کولو کی ہویا؟ بھول۔ ہن میں آکھیا بھول ہوئی، غلطی نہیں، ساڈے ذہن وچ فوری خیال آ گیا بھی غلطی تے بھول دا کیڑا فرق، وہ میں واضح کر دینا فرق۔ فرق یہ وے ایک بندہ ہوئے نا روزے نال، بلکہ دو بندے روزے نال ہو، ایک بندہ جان بوجھ کے روٹی دا ایک نوالا لے لے، جان بوجھ کے وہ دا روزہ ٹوٹ گیا، اس ہن 60 روزے لگاتار رکھنے، اگر وہ نہیں رکھ سکتا تے 60 مسکیناں نوں کھانا کھوانا، تاں کفارہ ادا ہوئے گا تے اللہ پاک اپنی رحمت دا صدقہ معافی دے گا۔ تے ایک بندہ وہ ہے جس بھول کے ہیکنے والا نہیں پوری روٹی کھا گیا، وہ دے تے کفارہ کوئی نہیں، کیوں جی؟ وہ دے کول بھول ہوئی۔ میں کہا بھئی پہلے بھی روٹی کھا دی وہ دا ٹوٹ گیا، انہیں کفارہ دینا، دوجہ کھا دی وہ دا کفارہ کوئی نہیں، آواز آن دی پہلے غلطی کی تھی دوجہ بھول کی تھی، اے فرق غلطی دا تے بھول دا، لہٰذا کوئی گل کرنی بھی ہوئے بندہ آ کے آدم کولو بھول ہوئی، غلطی نہیں دی، تے بھلایا بھی اس تو گیا کہ وہ خلیفہ بنے زمین واسطے سن، انی جائل فی الارض خلیفہ، وہ جنت واسطے تے بنے ہی نہیں سن، وہ زمین واسطے خلیفہ بنے سن، تے اللہ تعالیٰ نے زمین واسطے خلیفہ بنایا اور پھر زمین تے بھیجن دا اہتمام بھی اللہ آپ ہی کرنا سن، تے سبب وہ دانا بنیا، وہ دانا کھا کے آپ زمین تے آ گیا، تو پھر زمین تے نہ آندے تے نسل آدم کیویں چلی؟ تو حاضرین کرام، میرے
نبی کریم علیہ السلام دا ذکر، آدم علیہ السلام 300 سال اللہ دی بارگاہ توبہ دی التجا کیتی لیکن اللہ نے توجہ نہ فرمائی. آخر آدم علیہ السلام نو دن خیال آیا جدوں میں جنت ساں، جنت دی ہر شے تے ایک نام لکھیا سی، او کی سی؟ اسم محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. ہر چیز تے جنت دیاں کھڑکیاں تے، درختاں تے، درختاں دے پتیاں تے، ستوناں تے، ہر جگہ تے ایک نام سی، محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. آدم علیہ السلام دے جدوں ذہن وچ فٹ خیال آیا نا بھئی کیوں نہ اس ہستی دا واسطہ دیاں جدا نا اس جنت وچ اپنے نام تو جدا نہیں کیتا. جناب آدم فوراً آکھدے نے یا ربی اسالک بحق محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، یا اللہ مصطفیٰ دے صدقے میری توبہ قبول کر. 300 سال آدم منگدے رہے، رب توجہ ہی نہیں کیتی. جدو یار دا نا آیا نا تے خالق فوری پوچھدا یا آدم و کیف عرفت محمدا، او آدم محمد نو کیویں پہچان لے، انہاں نو کیویں پہچان لے؟ عرض کیتی مولا نا جنتی تیرے نام دے نال ویکھیا، میں سوچیا کیوں نہ انہاں دا واسطہ دے کے ویکھاں، اوہی توجہ نہیں فرما رہا، کیوں نہ اس پیارے دا واسطہ دیاں. اللہ فرمایا ٹھیک پہچانی، ہن مینوں اے ایڈا پیارا جدا واسطہ توں دیتا ہے، میں ہن تقدیر بدلاں گا، محمد دا دیتا واسطہ رد نہیں کراں گا. اللہ اے واسطہ رد نہیں کراں گا. ہن میرے نبی علیہ السلام دا ذکر جناب آدم نے کیتا، اس دور تو یہ ذکر شروع ہویا. پھر نوح علیہ السلام اللہ دی بارگاہ چرز کر دیں، 950 سال تبلیغ کیتی آپ نے. کنے سال؟ 950 سال تبلیغ کر کے آخر دن 90 یا 91 بندہ مسلمان ہوا. 950 سال تبلیغ، صرف 90 یا 91. آخر لگے یا اللہ ہوں کوئی ایسا ہے جڑا جمن والا ہوئے تو میرا کلمہ پڑے گا؟ فرمایا کوئی نہیں یا اللہ، کوئی ماں دے پیٹ چ یا باپ دی پشت چ؟ فرمایا ہوں اور کوئی نہیں، بس رب. فرما ہاں بس یہی نے جڑے تیرے منن والے. پھر نوح علیہ السلام آکھیا ربی لا تذر علی الارض من الکافرین دیارا، یا اللہ پھر میرے منن والے بچا، باقی غرق کر چھڑ، دعا کر دی. ہن جدوں نوح علیہ السلام نے دعا کیتی، اللہ فرما ہن کشتی بناؤ. اُدا کی کرنا ہے؟ فرما کشتی بنا کے جڑے تواڈے منن والے نوں انہاں نوں دے وچ سوار کر لینا، کیونکہ میں زمین تے آسمان چوں پانی کڈنا، تے جڑا تواڈی کشتی تو باہر ہویا میں اُنہوں غرق کر کے رکھ دیاں، باقی سارے دا بیڑا پار تواڈے نال. آکھن لگے ٹھیک ہے، کشتی بنا لی، سارے منن والے سوار کیتے، 3 منزلاں بنائیاں تے جوڑے جوڑے بنائے، ایک منزل پرندیاں دی، ایک منزل جانوراں دی، ایک منزل انساناں دی. تے اللہ دے نبی نے سوار کیتا، ایک بی بی جدو آپ کشتی بنا رہے سن، بڈھی جی مائی آپ کے کولو گزری، آکھن لگی اللہ دے نبی کی کر رہے ہو؟ فرمایا میں کشتی بنا رہا. کیوں؟ آکھن لگے جی طوفان آنے والا ہے، میں اپنے منن والے واسطے بنا رہا، جڑا میرا منن والا اس کشتی چوئے گا بچ جائے گا، باقی غرق ہو جائیں گے. اس مائی آکھا میں تیرے منن والے چوہ میں دس چھڈی، میں بزرگ ہاں، ضعیف ہاں، مینو پتا کو نہیں لگتا، اے نال میری جھگی ہے، جدو طوفان آن لگے میں ضرور دسی. نوح علیہ السلام فرما ماں بے فکر ہو کے بہ جا، میں تم دس دیا. ہوں جدو طوفان آیا نوح علیہ السلام نو یاد ہی نہ رہا بھی مائی نو ہی لینا نا، اپنے منن والے سوار کیتے، سوار کر کے پھر کشتی جس وقت پانی زمینوں آسمان چو نکلیا، ہمالیہ چوٹی تک ڈوب گیا پہاڑ، کوئی کیڑا بھی نوے زمین تے نہ بچیا، کشتی پانی چل رہی تے تھوڑی جی ہیں ڈولی نا. تے نوح علیہ السلام دی قوم آکھ اللہ دے نبی لگدا گئی آ، آپ فرمایا ڈرو نا میری رب نال گل ہوئی، انہاں آکھا تواڈی ہوئی نا، ساڈی تے نہیں نہ ہوئی، آسان بھی تے تسلی دیو. نوح علیہ السلام نے اللہ نو عرض کیتی مولا مینوں پاک کے ہوندا کچھ نہیں، تیرے حکم تے بنائی، انہاں نو کیویں تسلی دیاں؟ رب فرماندا انہاں نوں تسلی دینی ہے نا تے کشتی دے متھے تے میرے یار محمد دا نام لکھ چھڑ صلی اللہ علیہ والہ وسلم، اس میں محمد لکھ. ہن نوح علیہ السلام این پانی چنگل پائی تے کشتی دے متھے تے پانی نال لکھیا، کوئی بندہ مینوں پانی نال لکھ کے تے وکھائے، اتو شروع کرو گے دال تک پہنچنے تک پچھلا مٹ جائے گا ہوا نہ. لیکن نوح علیہ السلام نے اس میں محمد لکھیا، پانی نہ لکھیا، لکھیا کاتب یا پینٹر نہیں بلایا، اتھے عواماں آ رہی ہیں پانی لگ رہا ہے، لیکن مٹ گئے، مٹتے ہیں، مٹ جائیں گے دشمن تیرے، آقا نہ مٹا ہے نہ مٹے گا کبھی، چرچا تھے حاضری نے کرام. میرے نبی علیہ السلام کا ذکر
ادھو تو جاری کوئی نہیں بابا درویش خیر کوئی گل نہیں ایک ادھا محفل چ ہونا چاہیے ایک بار محبت نہ لگو سبحان اللہ حاضرین کرام توجہ میرے والے ذرا میرے نبی کریم علیہ الصلوۃ والسلام دا اسم گرامی کشتی دے متھے تے آیا تے کشتی نو قرار آیا وستوت علی الجودی جودی پہاڑ تے کشتی جا ٹھہری تے نوح علیہ السلام نو منن والے نو کڈ دین باہر آؤ بھائی واری واری او جو تو کشتی چوں سارے باہر نکلے نا تے اس کشتی چوں شیطان وی نکلیا ابلیس وی کشتی چوں نکلیا نوح علیہ السلام آدھنو شیطانا توں تے میری کشتی آکھن لگا جی انجے نہیں آیا تو ساں سدیا سی فرما میں کدو سدیا تھا میں تینو کس وقت بلایا اس آکھا جناب جدو تسی جانوراں نو سوار کر رہے سو نا تے ایک گدے نو یعنی کھوتے نو تسی کشتی چ وار دے سو وہ وڑدا نہیں سی فرما ہاں انجی ہے آکھن لگا اصلی چودیاں پچھلیاں لتاں میں نہ پیئیاں سی بھائی تسی کھچتے سو پچھوں میں چک لینا سا اخیر تسی غصے چ آ کے آکھو شیطانا وڑ بھی سی میں لتاں چھوڑیاں چھال مار کے بیٹھا میں تو تسی بلایا پتا لگا نبی دی کشتی چ اگر شیطان بھی آ جائے رب انہوں بھی کچھ نہیں آتا تے جے اے تے نوح دی کشتی ہے جڑا مصطفیٰ دی کشتی چ آ گیا او دا کی مقام ہن ایتھے جدو نوح علیہ السلام سارے بندے پورے کیتے نبی اے بندے آ گئے تے نال ہی ویکھو یار مائی تے یاد ہی نہیں رہی اتنا پانی کہ پہاڑ دی چوٹی ڈوب گئی کیڑا بھی نہیں بچیا او مائی دا کی بنیا ہونا فوری طور تے سارے ان چھڑے انو علیہ السلام اتھے آجے تے مائی دی جھگی سی ویکیا پانی آسے پاسے ہوں پھیر گیا مائی دی جھگی نو ٹچ بھی نہیں کی آپ کو اندر انٹر ہوئے نا دی کلی چھ آکن لگے اممہ وہ ویکیا دی انو علیہ السلام ہوں ہاں جی اچھا مسلح چاڑیا جلدی نہ چلا طوفان آن لگا فرمایا طوفان آ کے تھام بھی گیا اس جڑے جڑے میرے منکر سن سارے دا بیڑا غرق کر کے رکھ چھڑیا مائی تینوں پتا نہیں لگا میں تے پتا ہی نہیں اللہ دی قسم میں تے رب رب پی کر دیا تے تیرا راہ پی دیکھ دیا آواز قدرت آن دی نوں حیران ہون دی کیڑی گل ہے یہ کیویں ہو سکتا ہے تو بھولے ہیں میں تے نہیں نہ بھولے تیرے انتظار بھی چوے تے میں ڈوب کے رکھ دیا کون بیٹھا ہے تیری بزم میں غم فردہ لے کر آگے مطمئن ہوں تیری نسبت کا سہارا جڑی نوں دا راہ ویکھے رب انہوں کچھ نہ آکھے سرور انبیاء تیری کیا بات ہے ایک باری سارے رل کے پڑھیے یوں تو سارے نبی ماتر میں ہیں مگر سرور انبیاء تیری کیا بات ہے سرور انبیاء تیری کو کیا بات ہے ذرا سارے حضور دے نعت خان بنیے سرور انبیاء تیری سرور انبیاء تیری کیا بات ہے والیے والیے کل جہاں اک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اے حبیب خدا تیری ذرا آواز نال آواز ملاؤ اے حبیب خدا تیری روح کونوں مکاں پر نکھارا گیا روح انسانیت کو کرارا گیا مرغبا مرغبا کسی نے کہا آمد مصطفیٰ تیری کیا بات ہے آمد مصطفیٰ تیری آمد مصطفیٰ
جیڑی نو علی اسلام دا راہ ویکھ کے اونوں کچھ نہ ہوئے تے جیڑا مصطفیٰ دا راہ ویکھ کے پوے۔ تو حاضرین کرام، ذکر مصطفیٰ جناب نو دے دور وچ وی ہوئے، پھر اگے چل کے حضرت ابراہیم خلیل اللہ دا دور ہے۔ ویسے ہر نبی دے دور وچ میرے نبی دا ذکر ہے، یاد رکھنا ہر نبی دے دور وچ، کیونکہ علامہ ابن کثیر نے لکھا کہ جن نے حضور نو آکھیا سی کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میری بڑی لمبی عمر ہے، میں جناب آدم تو لے کے اج تک ہر زمانہ ویکھیا، ہر زمانہ ویکھیا، ہر دور ویکھیا، میں اللہ نو دعا کیتی یا اللہ ایڈی عمر دیں کہ میں مصطفیٰ کریم دا زمانہ ویکھا، رب میں نو تواڈے تک پہنچایا او دا لکھ لکھ شکر ہے۔ حضور علیہ السلام نے فرمایا اس جن نو کہ اے دس ہر زمانے وچ سیم کیڑی شے ویکھی، ابھی ہر زمانے چ کیسی چیز جڑی تو ہر زمانے چ ویکھی ہوے، اسے نہیں آ کہ میں ہر زمانے چ ویکھیا لوگ روٹی کھاندے سن، اسے نہیں آ کہ میں ہر زمانے چ ویکھیا لوگ پانی پیندے سن، لوگ سوندے سن، نہ یہ نہیں آکھیا، بلکہ اس جن نے آکھا یا رسول اللہ آدم تو لے کے عیسیٰ تک اللہ دی قسم ہے ہر زمانے جڑی میں سیم ہے، کچھ ہے ویکھی او اے ہی ویکھیا کہ تواڈا ذکر ہر زمانے ضرور ہے، ہر زمانے تواڈا ذکر ہے۔ تو میرے نبی دا ذکر ہر زمانے، آدم نو حضرت ابراہیم علیہ السلام دا دور آیا تے اللہ پاک نے فرمایا اے خلیل میں جتنی آزمائشاں جتنے امتحاناں تینوں آزمایا تو ہر امتحان وچ پاس ہویا، کوئی ایسا امتحان نہیں جدے تھوڑے نمبر آئے۔ وَإِذِ ابْتَلَى إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ، ہر آزمائش پورے اترے، پیدائش آپ دی ہوئی حضرت ابراہیم علیہ السلام دی غار دے اندر، کیونکہ نمرود دا اعلان سی جتھے بچہ جمع قتل کر دیو، ایک غار دے اندر پیدائش ہوئی، والدہ نے اتھے جنم دتا، دودھ پلایا تے گھر آ گیا، پھر اگلے دن جان دودھ پلا کے گھر آ جا، خود بخود ایک پتھر غار دے اگے آ جاندا سی، جدو آپ تشریف لے آندیا سن پتھر اتنے ہو جانے، ایک دن آپ فرما دیا کہ میں دیر ہو گئی، میں پہنچی کوئی نہ، میں آکھا میرے ابراہیم دا کی بنیا ہونا، آکھ دیا میں بڑی بمشکل وقت کڑ کے جدو اتھے پہنچی تے میں بڑی پریشان کہ میں دودھ پلان پہنچ نہ سکی، دیر ہو گئی، بھوک تے پیاس نال برا حال ہونا، لیکن جدو میں پہنچی میں ویکھیا میرا پتر ابراہیم انگوٹھا پیا چوستا ہے، جدو میں منہ چوں انگوٹھا باہر کڈیا تے انگوٹھے دے وچوں دودھ دی نہر جاری سی۔ حضرت ابراہیم علیہ السلام اس قدر آزمائشاں، بچپن آزمائش ہوئی، 18 سال دی جوانی، پھر چاچے نال مناظرے، نمرود نال مبالے، اگ وچ جانا پیا، پھر وقت گزریا، ہجرت بھی کی تھی، پھر اللہ نے 99 سال دی عمر وچ پتر دیتا، اودے تو جدائی پوا دیتی، پھر پتر جوانی چڑھیا، اودے گلے تے چھری رکھا دیتی، اس پروسیس چوں گزرے تے فرمایا او میرے گھر بیت اللہ دی تعمیر کر، اے سارے کم کرن تو بعد کتنے مشکل مراحل، نبی 114 سال دی عمر وچ تے اللہ فرماندا سجنا ہن تو پاس ہو گیا ہر امتحان چوں، ہن اگے میں منوائیاں تو منیاں، ہن تو منوانی تے میں من، ہن اے گل سننا مسلمانو، اے بچیاں نو یا تھلے بھیج دیو، اے علیحدہ میٹنگ شروع ہو گئی، توجہ نال کہ اتنے امتحانات جناب ابراہیم خلیل اللہ، اتنے امتحانات تو بعد کہ اللہ پوچھ رہے ہیں کہ مانگ کی منگنا، وقت دا حاکم پوچھے نا دسو کی منگ دیو، ایک وزیر معمولی وزیر کسی ایک محکمے دا کسی دا بیلی ہوئے نا دے پورا، میرے تے جناب ساڑی تے وزارتن ساڑیاں تے حکومتن باویں منی وے کا کھنا، وزیر دے پلے اج کل تو نہیں پکا کوئی نہیں، پریشان تے نہیں ہے، میں حقیقت کیتی ہے نا بھائی، بندے دا ایک عام وزیر ایک صوبے لیول تے یا ایم پی ہے لالو، یا یونین دا چیئرمین لالو، کسی دے بیلی ہو جاتے نہیں، فلانا چیئرمین میرا دوست ہے تے اونوں میں جو آکھنا ہو جانا، میں آکھیا بھائی جدی اللہ نال یاری، رب فرماندا مانگ خلیل کی منگنا، ہن غور کرنا، قل اللہم مالک الملک، ملکاں دا مالک پوچھ رہا ہے، وَتُو عِزُّ مَن تَشَا وَتُو ذِلُّ مَن تَشَا، عزت و ذلت دین والا پوچھ رہا ہے، مانگ خلیل کی منگنا ہے، قرآن پڑھن لگا، خلیل نو رب پوچھ دا مانگ کی منگنا، خلیل پتا کی منگیا، اکھے مولا میرا بچپن میری جوانی نمرود نال مبالے مناظرے چاچے کولو مارا کھا دیا، پاک پروردگار پھر پتر دیتے ہی، پھر میرے تو جدائی پوائیا بیوی بچے تو، پھر اس تو بعد جوانی چڑھیا، پھر او دے گلے تے چھری رکھائیا، پھر چھری رکھان تو بعد تیرے گھر دی تعمیر کروائی، مولا ہن تو پوچھ رہے ہیں کی منگنا، رب فرما ہاں مانگ کی منگنا، عرض کیتی نہ ساریاں قربانیاں دا صلہ دینا ہی نہ، تے ربانا بابا سفیم رسول، رسولاں دا رسول ایتھے عطا کر، رسولاں دا رسول جلوہ کر، ہن پتہ لگا
میرے نبی علیہ السلام اجرت وچ منگیا یا اللہ جو اجرت دینی ہے تے رسولاں دا رسول ایتھے مبعوث فرما. ہن جناب خلیل بھی میرے آقا دا ذکر کیتا، جناب آدم بھی ذکر کیتا، نوح بھی ذکر کیتا، اگو چلدیاں چلدیاں جناب موسیٰ دا دور آیا، اللہ نے کتاب عطا کیتی تورات، موسیٰ تورات دی تلاوت کر دین، امت مصطفیٰ دی شان پڑھ دین، اللہ نو عرض کر دین مولا ایڈی شانہ والی امت جڑی آخری زمانے جائے گی جنت سب تو پہلے جائے گی، اے میری امت کر دیں. رب فرمایا اے پیارے موسیٰ اے تیری امت نہیں بلکہ محمد دی امت ہے. عرض کیتی مولا میں ایک قوم دا ذکر تورات وچ پڑھیا جنہاں گناہ دا ارادہ کرنا اتنے تک لکھیا نہیں جانا جب تک کرنا نہیں، لیکن نیکی دا ارادہ کرن گے ارادے تے ایک نیکی لکھ دیتی جائے گی، جدو عمل کرن گے اجر 10 گنا بدا دیتا جائے گا. یا اللہ کیا اے میری امت ہے؟ رب فرمایا نا اے میرے احمد دی امت ہے. عرض کیتی مولا پھر تیرا کلیم تیری بارگاہ اندر ایک سوال کردا ہے، او کیڑا سوال؟ حضرت موسیٰ تورات رکھ کے گورے گورے ہاتھ چا کے اللہ نو عرض کیتی فجالنی من امتی احمدا، اے پاک پروردگار تیرا موسیٰ تیری بارگاہ وچ اے التجا کردا ہے، یا اللہ نبوت لے لے مینو بھی احمد دا امتی بنا چھڑ. میں کم ہوں نیڑے لا لیا، ذرا توجہ تھوڑی جی میں اور لینی تھوڑی، کیونکہ میں خوشاب تو اگے جا کے ایک جگہ تے زور تو بعد تقریر کرنی، مینو پچھلے سال بھی حکم ملیا میں کوئی ٹائم کڈ نہ سکیا مصروفیت دے باعث، اس باری اسماعیل صاحب مینو آکھا جی جویں جان دیو نا ٹائم میں لینا ہی لینا. میر خان کئی سالاں تو غیر حاضر سی جمعے تو، میں تے سال ہی آکھنا میں ایک ہفتہ سال دے برابر گنوں، تے اے پھر اے وی انہاں واسطے دو جمعے تواڈے واسطے آئیں جی، میرے کو انہاں دی مہربانی ہے تے تواڈی وی مہربانی، میں پھر انکار نہ کر سکیا. اج دا ٹائم سیٹ ہو گیا، اللہ تعالیٰ تواڈی میری حاضری قبول فرما، تھوڑا جہا رہ گیا اور ایک واری محبت نال آکھو سبحان اللہ. جناب موسیٰ کلیم اللہ عرض کر دیں مولا مینو بھی احمد مجتبی دا امتی بنا، کتنی شانہ والی امت، کتنے مقام والی امت، جناب عیسیٰ دا دور آیا. توجہ کرنا ہر نبی دے دور وچ میرے آقا دا ذکر، جناب عیسیٰ دا دور آیا انہاں وی اعلان کیتا ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد. ذکر مصطفیٰ جناب عیسیٰ دے دور وچ، جناب عیسیٰ دے دور وچ میرے آقا دا ذکر پہلی کتب دے اندر، ذالک مثلہم فی التورات ومثلہم فی الانجیل، ہر کتاب اندر میرے آقا دا ذکر اللہ نے کر چھڑیا، آسمانی کتاباں وچ میرے نبی دے اوصاف بیان کر چھڑے. میرے تو پہلے امینی صاحب کولو تسی سن چکے ہو، ایک یہودی تورات وچوں آقا دے اوصاف پڑھ کے آقا دا کلمہ پڑھیا. اسی طرح کئی دلائل مل دین، پہلی کتب دے حوالے نال میرے آقا دا پہلا سفر شام پڑھ، جدوں 25 سال دی عمر وچ، جدوں 12 سال دی عمر وچ پہلا سفر، دوجا سفر 25 سال دی عمر وچ، اجے اعلان نبوت نہیں، سرکار دی عمر مبارکہ 12 سال. پہلا سفر اپنے چچا ابو طالب نال کیتا، رستے تے ایک مقام آیا، اجے آقا دا بچپن ہے، ایک مقام آیا جتے پورا کافلہ ٹھہریا، کافلے دے ٹھہراؤ دی جگہ، عموماً اتھے کافلے رک دین، اتھے ایک عیسائیاں دی خان کاسی جدے اندر انہاں دا بڑا مولوی بڑا عالم
بڑا راغب جدا نا سی بحیرہ مشہور بحیرہ دے نا تو سی بحیرہ آدن دانش مند سیانہ نا تے ادا سی جرجیز او پہلے بھی کئی وار اس کافلے نو ویک دا کدی کسے نو لفٹ نہیں کرائی کدی کسے نو سلام کلام نہیں کیتا لیکن آج جدوں کافلہ آیا جدے وچ میرے تے تواڑے آقا بھی نے عمر مبارکہ 12 سال اس بحیرہ نے پہلے کدی کسے نو لفٹ نہیں کرائی پر جدو آج میرے آقا بل ویکیا زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے آج جدو حضور بل ویکیا نا آج جدو حضور نے اسلام بل ویکیا تے ویک کے باہر آ گیا خانقاہ تو باہر نکلیا توجہ کرنے خانقاہ تو باہر نکلیا سرکار دی زیارت کی تھی زلف دیکھی ہے کہ نظروں نے گھٹا دیکھی ہے لٹ گیا جس نے محمد کی ادا دیکھی ہے اور اپنے چہرے کو نہ چھپانا اے میرے آقا بعد مدت کے بیماروں نے شفا دیکھی ہے اور اپنی زلف شاید آقا نے زلفوں کو سمارا ہوگا جب ہی حاکم نے معطر سی فضا دیکھی ہے جس وقت پہلی نگاہ حضور تے پئی نا بحیرہ بھی اگے کئی وار قافلہ آیا اس کو دی کسی نے بلایا نہیں سلام کلام کوئی لفٹ نہیں اج جدو حضور نو ویکھیا اس نے خانقاہ چوں نکل کے کول آ گیا آکھن لگا قافلے والے ہو تہاڈا سردار کون ہے ابو طالب آکھن لگے میں او بحیرہ آکھن لگا جی تسی بڑی دورو آئے ہو تے میرا دل کردا جی رات دی روٹی تہاڈی پکاواں او قافلے والے رولا پاتا انہاں آکھا بابا آج تک تو ساڈے در کدی ویکھیا بھی نہیں تے اج پہلے سٹے دعوت خیر تے ہے آکھے جی تسی بڑی دورو آئے ہو میں آکھا قافلہ تھکے آ کے انہاں دی خدمت کریے انہاں آکھیا سانو بھی پتہ ہے لیکن اے دس اگے بھی تے کئی واری آئے اگے بھی تے کئی واری آئے اگے کدی نہیں پوچھے اج کیویں پوچھے آکھن لگے یار میں کوئی گل نہیں پچھلیاں معاف کر دیو آئی مہربانی کرو دعوت قبول کرو پچھلی گل تے بابا دسدا نہیں کہ اج دعوت دے کی وجہ تو رہی آکے جی آج مہربانی کرو نا کہ ٹھیک ہے جی تسی اہتمام کرو سی آ جان بغیرہ نے جا کے اہتمام کیتا اور اودے دل وچ سی نا حضور علیہ السلام دی عظمت انہیں اس آسمانی کتاب وچ میرے نبی دی نشانہ پڑھ رکھیاں سن حضور دا بچپن بھی پڑھ رکھیا سی انہیں نشانیاں ویکھیاں اس دعوت دتی اس گھر نو سجایا اہتمام کیتا حضرت پیر نصیر الدین نصیر فرماندے کہ راستے صاف بتاتے ہیں کہ آپ آتے ہیں لوگ راہوں کو سجاتے ہیں کہ آپ آتے ہیں چاند تاروں میں نصیر آج بڑی ہلچل ہے یہی آثار بتاتے ہیں کہ آپ آتے ہیں حاضری نے کرا یہ تمام کیتا کہ نبی پاک علیہ السلام تشریف لے آنگے تھوڑی ڈیلے گھٹ رکھو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے تمام نبی پاک علیہ الصلوۃ والسلام واسطے تمام کیتا انہیں سارا اس کھول کے گل دسی نہیں آکے ایک باری آن تے دیو ادھروں تمام کر کے بیٹھا ادھروں قافلہ ٹریا تے ٹرن تو پہلے وہ قافلے والے نے ہوں دعوت سی حضور دی وجہ تو قافلے والے تو پتہ ہی نہیں انہاں انج کیتا ابو طالب آکھن لگے حضور علیہ السلام نو بیٹا محمد تسی سامان کول ٹھہرو اسی ذرا روٹی کھا کے آئے تے واسطے لے آنا یہ سارا قافلہ جدو بحیرہ دے گھر پہنچیا نا تے او دروازے چ کھلوتا ہے جویں اج افضل صاحب نے تمام کیتا جڑا مہمان آ رہا ویلکم جی آیا نو مرحبا اس وی سارے دا استقبال کیتا تے جڑا اندر بندہ آئے تے اینج کر کے ویکھے اونوں اندر واڑے پھر ویکھے انہاں کہ کی ویکھدا سارے تے آ گئے اکبر وہ نہیں آیا
ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਉਹ ਕੌਣ ਆਖੇ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਮੈਂ ਰੋਟੀ ਪਕਾਈ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਉਹ ਕਿਹੜਾ ਬੰਦਾ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਤੂੰ ਦਾਵਤ ਤੇ ਸਾਨੂੰ ਦਿੱਤੀ ਕਿਦੀਆਂ ਗੱਲਾਂ ਪਿਆ ਕਰਨਾ ਬਗੈਰਾ ਦਾ ਜਿਸ ਸੰਗ ਮੈਂ ਅੱਖੀਆਂ ਲਾਈਆਂ ਨੇ ਉਹ ਦਿਲ ਪਰ ਸੋਣਾ ਨਹੀਂ ਆਇਆ ਓਏ ਜਿਹੜਾ ਲੁੱਟ ਕੇ ਲੈ ਗਿਆ ਜਿੰਦੜੀ ਨੂੰ ਓ ਯਾਰ ਪਰੋਣਾ ਨਹੀਂ ਆਇਆ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਦਾਵਤ ਕੀਤੀ ਉਹ 12 ਸਾਲ ਦਾ ਜਵਾਨ ਕਿੱਥੇ ਜੇ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਕਿਹਦੀ ਗੱਲ ਜਦੋਂ ਹੁਲੀਆ ਦੱਸਿਆ ਅਬੂ ਤਾਲਿਬ ਆਖਣ ਲੱਗੇ ਤੈਨੂੰ ਮਤਲਬ ਆਖੇ ਤੁਸੀਂ ਬੁਲਾਓ ਤੇ ਸਹੀ ਜਨਾਬੇ ਅਬੂ ਤਾਲਿਬ ਨੇ ਆਪਣੇ ਭਾਈ ਹਾਰਿਸ ਨੂੰ ਭੇਜਿਆ ਜਾ ਜਾ ਕੇ ਸੱਦ ਕੇ ਲਿਆ ਜਦੋਂ ਮੁਸਤਫਾ ਆਏ ਬਗੈਰਾ ਪੜ ਕੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨੇੜੇ ਲੱਗਾ ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ ਹਜ਼ੂਰ ਦੇ ਨੇੜੇ ਲੱਗਾ ਆਖਣ ਲੱਗਾ ਤੁਹਾਡਾ ਨਾਂ ਸਰਕਾਰ ਫਰਮਾਇਆ ਮੁਹੰਮਦ ਜਦੋਂ ਆਕਾ ਦਾ ਇਸਮੇ ਗਿਰਾਮੀ ਸੁਣਿਆ ਤਸੱਲੀ ਮਿਲ ਗਈ ਹੁਣ ਉਸ ਇਮਤਿਹਾਨ ਚੈੱਕ ਕਰਨਾ ਸੀ ਕਿ ਵਾਕਈ ਇਹੋ ਹੀ ਨਬੀ ਜਿਹਦੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਮੈਂ ਤੌਰਾਤ ਜਾਂ ਇੰਜੀਲ ਪਹਿਲੀ ਕੁਤਬ ਅੰਦਰ ਪੜ ਚੁੱਕਿਆ ਹੁਣ ਜਦੋਂ ਗੱਲਾਂ ਸ਼ੁਰੂ ਹੋਈਆਂ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਉਸ ਆਖਿਆ ਕਿ ਅਗਰ ਮੈਂ ਲਾਤ ਤੇ ਉਜ਼ਾ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਗੱਲ ਪੁੱਛਾ ਲਾਤ ਉਜ਼ਾ ਬੁੱਤਾਂ ਦੇ ਨਾਂ ਸਨ ਆਕੇ ਅਗਰ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਗੱਲ ਪੁੱਛਾ ਕਿਆ ਤੁਸੀਂ ਦੱਸੋਗੇ ਮੇਰੇ ਨਬੀ ਦੇ ਚਿਹਰੇ ਤੇ ਜਲਾਲ ਆਇਆ 12 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਹੈ ਫਰਮਾਇਆ ਖਬਰਦਾਰ ਲਾਤੋ ਉਜ਼ਾ ਦਾ ਨਾਂ ਨਾ ਲਵੀ ਮੈਨੂੰ ਇਹਨਾਂ ਨਾਲ ਬੜੀ ਨਫ਼ਰਤ ਹੈ ਬੁਗੈਰਾ ਆਖਣ ਲੱਗਾ ਚੱਲ ਇਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਅਗਰ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਪੁੱਛਾਂ ਜਦੋਂ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਆਇਆ ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਸਕੁਰਾ ਕੇ ਆਖਿਆ ਓਏ ਮੇਰੇ ਰੱਬ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਤੂੰ ਜੋ ਪੁੱਛੇਗਾ ਮੁਹੰਮਦ ਹਰ ਗੱਲ ਦੱਸੀ ਆਏਗਾ ਜਿਹੜੀ ਗੱਲ ਪੁੱਛੇਗਾ ਮੈਂ ਦੱਸਾਂਗਾ ਉਹਨੇ ਕੁਛ ਨੀਂਦ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਪੁੱਛੀਆਂ ਕੁਛ ਖਾਬਾਂ ਦੇ ਬਾਰੇ ਚ ਪੁੱਛਿਆ ਔਰ ਕੁਛ ਬੇਦਾਰੀ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਹਰ ਗੱਲ ਦਾ ਮੇਰੇ ਆਕਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਜਦੋਂ ਜਵਾਬ ਸੁਣੇ ਉਹਨੂੰ ਪੱਕ ਹੋ ਗਿਆ ਇਹ ਹੀ ਆਖਰੀ ਨਬੀ ਹੈ ਐਲਾਨੇ ਨਬੂਵਤ ਤੇ 40 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਕਰਨਾ ਹੁਣ ਅੱਗੋਂ ਮਜ਼ੀਦ ਆਖਦਾ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਨਿਸ਼ਾਨੀ ਹੋਰ ਵੇਖਣੀ ਫਰਮਾਇਆ ਉਹ ਕੀ ਆਦਾ ਕੰਡ ਤੋਂ ਕੱਪੜਾ ਚਾਓ ਆਕਾ ਨੇ ਕੱਪੜਾ ਚੁੱਕਿਆ ਦੋਵਾਂ ਸ਼ਾਨਿਆਂ ਦੇ ਦਰਮਿਆਨ ਮੋਹਰੇ ਨਬੂਵਤ ਵੇਖੀ ਜਦੋਂ ਵੇਖਦਾ ਗਿਆ ਲੱਭ ਰੱਖ ਕੇ ਚੁੰਮ ਕੇ ਆਖਦਾ ਓਏ ਇਹਦੇ ਨਾਲ ਇਹਦਾ ਕਫੀਲ ਕੌਣ ਅਬੂ ਤਾਲਿਬ ਆਖਣ ਲੱਗੇ ਮੈਂ ਆਖੇ ਕੀ ਲੱਗਦੇ ਹੋ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਬਾਪ ਹਾਂ ਬਗੈਰਾ ਦਾ ਨਾ ਨਾ ਤੂੰ ਬਾਪ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ ਉਹਨੇ ਆਖਿਆ ਕੀ ਮਤਲਬ ਆਖਣ ਲੱਗਾ ਆਖਰੀ ਨਬੀ ਦੀਆਂ ਮੈਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਪੜੀਆਂ ਹਰ ਨਿਸ਼ਾਨੀ ਇਹਨਾਂ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਪਾਈ ਲੇਕਿਨ ਹਰ ਨਿਸ਼ਾਨੀ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਵੀ ਪੜੀ ਉਹਨਾਂ ਦਾ ਬਾਪ ਉਹਨਾਂ ਦੀ ਵਿਲਾਦਤ ਤੋਂ ਪਹਿਲੇ ਪਰਦਾ ਕਰ ਜਾਏਗਾ ਫਿਰ ਮਾਂ ਕਫਾਲਤ ਕਰੇਗੀ ਬਚਪਨ ਵਿੱਚ 6 ਸਾਲ ਦੀ ਉਮਰ ਵਿੱਚ ਮਾਂ ਪਰਦਾ ਕਰੇਗੀ ਫਿਰ ਦਾਦਾ ਕਫਾਲਤ ਕਰੇਗਾ ਫਿਰ ਦਾਦਾ ਪਰਦਾ ਕਰੇਗਾ ਫਿਰ ਚਾਚੇ ਦੀ ਵਾਰੀ ਆਏਗੀ ਹੁਣ ਦੱਸੋ ਤੁਸੀਂ ਕੌਣ ਹੋ ਅਬੂ ਤਾਲਿਬ ਆਖਣ ਲੱਗੇ ਹਾਂ ਇਹਨਾਂ ਦੀ ਵਾਲਦਾ ਫੌਤ ਹੋ ਗਈ ਵਾਲਦ ਪਰਦਾ ਕਰ ਗਏ ਦਾਦਾ ਪਰਦਾ ਕਰ ਗਏ ਮੈਂ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦਾ ਚਾਚਾ ਮੈਂ ਸਾਰੀਆਂ ਨਿਸ਼ਾਨੀਆਂ ਜਿਹੜੀਆਂ ਆਸਮਾਨੀ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਪੜ੍ਹੀਆਂ ਇਹਨਾਂ 'ਚ ਮੌਜੂਦ ਪਾਈਆਂ ਹੁਣ ਇੰਜ ਕਰ ਅਬੂ ਤਾਲਿਬ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਾਪਸ ਲੈ ਜਾ ਯਹੂਦੀਆਂ ਤੋਂ ਬਚਾ ਕੇ ਰੱਖ ਪਹਿਲੀ ਕੁਤਬ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਇਹਨਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਕਸਰਤ ਨਾਲ ਪੜ੍ਹਿਆ ਕਿਉਂਕਿ ਇਹ ਨਬੀ ਮਕਸੂਦੇ ਕਾਇਨਾਤ ਇਹ ਨਬੀ ਮਕਸੂਦੇ ਕਾਇਨਾਤ ਇਸ ਨਬੀ ਦੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਨੇ ਕੋਲ ਕਾਇਨਾਤ ਬਣਾਈ ਬੇਸਤ ਦਾ ਜ਼ਮਾਨਾ ਬਾਅਦ ਵਿੱਚ ਐਲਾਨੇ ਨਬੂਵਤ ਬਾਅਦ ਵਿੱਚ ਕਰਨਗੇ ਇਹ ਇਹਨਾਂ ਦਾ ਬਚਪਨ ਹੈ ਅਤੇ ਹਾਜ਼ਰੀ ਨੇ ਕਰਾਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਉਦੋਂ ਸੀ ਜਦੋਂ ਐਲਾਨੇ ਨਬੂਵਤ ਵੀ ਨਹੀਂ ਸੀ ਕੀਤਾ ਉਦੋਂ ਤੋਂ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਜਾਰੀ ਹਜ਼ਰਤ ਸਲਮਾਨ ਫਾਰਸੀ ਮੇਰੇ ਨਬੀ ਅਲੀ ਇਸਲਾਮ ਦੇ ਸਾਹਬੀ ਨੇ ਔਰ ਈਰਾਨ ਤੋਂ ਚੱਲੇ ਆਹ ਦਿਨ ਕਿ ਮੈਂ
سچے مذہب دی تلاش وچ نکلیا سچا مذہب سچا دین کیڑا ہے سلمان فارسی فرماندے میں کئی یہودیاں دے علماء کول رہیا عیسائیاں دے عالماء کول رہیا گرجیاں چ رہیا کنیسیاں چ رہیا میں مختلف مذاہب وچ رہندا رہندا جڑا بزرگ فوت ہون لگے میں انہوں پوچھا تہاڈے بعد کی دی پیروی کراں او مینوں اگے پتہ دے میں او فوت ہون لگے پھر اگے چلدا چلدا میں آخر ایک بہت بڑے عیسائی عالم کول سا تے او بزرگ سی بڑی عبادت کردا سی تے آخر او جدو فوت ہون لگا حضرت سلمان خود فرماندے میں انہوں پوچھیا کہ بابا جی تسی فوت ہون لگے ہو تہاڈے بعد کی دی پیروی کراں اس بابے آ کے ہن کسی مولوی کسی عالم رائب دے چکر وچ نہ پویں ایتھے اے قریب ہی مدینہ ہی آخری نبی دا زمانہ یا آ گیا یا اعلان نبوت کرنا لین یا کر چکے ایک وقت آنا ہے میں اپنی آسمانی کتاباں پڑھوں نا مکہ چھڑ کے مدینے ہجرت کر کے آنا ہے تو مدینے ٹور جا اتھے انتظار کر جدو کوئی ہستی آئے نا تو آ کے میں اللہ دا آخری نبی ہاں میرے تے کتاب نازل ہوئی تے میں سچا دین لے کے آیا انہاں دا کلمہ پڑھ لیں سلمان آ کے کوئی بھی ان جاگ چھڑے کلمہ پڑھ لا انہاں دی کوئی علامت اس بابے نے آ کے انہاں دی تین علامتاں یاد رکھی پہلی یہ کہ وہ صدقہ نہیں کھانا دوجی علامت ہدیہ قبول کرنے تیجی علامت مہر نبوت سلمان آ دن تریوے نشانیاں میں سن لیاں تے میں دل وچ رکھیاں میں پھر چلدا چلاندا وکدا وکاندا مدینے پڑی گیا حضور تو پہلے ہی مدینے آ گیا میں ایک یہودی دے باغ وچ رکھوالا سا میں اتوں کھجوراں توڑدا ہوندا سا پھر اجرت وچ مینوں کھجوراں ملدیاں سن جدوں حضور تشریف لے آئے نا سلمان آ دن کہ مینوں پتہ لگا میں اجرت دیاں کھجوراں لے کے جتھے سرکار بیٹھے نے اوتھے اپڑ گیا نبی کریم علیہ السلام دی بارگاہ وچ پہنچیا لوگ جمن سرکار دین دے بارے دس رہے ادھے میں بھی لین وچ لگ گیا جدوں میرا نمبر آیا نا ملاقات دا واری آئی تے میرے وال حضور ویکھیا تے میں جیب وچ نا کھجوراں کڈیاں میں کہ جی آ کھجوراں حضور مینوں ہاتھ لان تو پہلے پوچھیا بھئی یہ کیڑیاں میں کہ جی یہ صدقہ ہے انہاں چا کے نا غریباں ہی تقسیم کر دتیاں آپ ایک نہ کھا دی ادھے لے وی پہلی نشانی تے پوری ہو گئی پھر تھوڑی دیر تو بعد میں پھر کھجوراں کڈی انہاں کہ یہ کیڑیاں میں کہ جی یہ تہاڈے واسطے تحفہ ادھے حضور پہلے آپ کھا دی پھر صحابہ ہی تقسیم کی اکے دو نشانیاں پوری ہو گئیں ہن تیجی نشانی میری جرت نہیں میں کبھی کان تو کپڑا چاہو میں مہر نبوت ویکھنی ہیبت ہی اتنی سی سلمان آ دن میں تیجی نشانی منگنا چاہی لیکن میرے جرت نہیں کہ میں آقا نو آقا کپڑا چاہو سلمان فرمان دن دو نشانیاں تو بعد آقا کریم کھڑے ہو گئے اپنے آپ پشتو کپڑا ہٹا کے آکھیا لے سلمان تیجی علامت بھی پوری کر تیجی نشانی بھی پوری کر بندہ مٹ جائے اوے بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے اور حضور دی آمد تو 1000 سال پہلے ایک شخص یمن تو چلے آئے اور اپنا علاقے دا سردار بڑی ٹھاٹ باٹ او یمن تو چلے آئے حضور دی ولادت تو 1000 سال پہلے جناب عیسیٰ دے دور تو بھی پہلے یعنی کہ انہاں دے انہاں اور حضور دے درمیان تقریباً 650 سال دا فاصلہ ہے بنی اسرائیلیاں دا دور سی اس دور وچ وہ یمن تو آیا تے مکے آیا مکے دے لوگاں کوئی انہوں لفٹ نہ کرائی اس او دے نال علماء سن اس دور دے 400 علماء انہوں نے پوچھدا بھئی یہ لوگ بڑے یار سخت نے کرخت نے لفٹ نہیں کراندے تے انہاں مولویاں کہ جی اسی آسمانی کتاباں وچ پڑھیا پہلیاں کتاباں وچ کہ ایتھے آخری نبی آنا ہے انہاں لوگاں انہوں نے اتنا ستانا کہ آخری علاقہ انہوں نے بھی چھوڑنا پے جائے مدینہ چلے جان گے یسرب مدینہ بن جائے گا کتاباں پڑھے اس آخیا چلو پھر مدینے چلے حضور تو بھی 1000 سال پہلے اس آخیا چلو مدینے چلے وہ سارے رل کے مدینے آ گئے مدینہ تے ہی بھر رہے کچھ دن رہن تو بعد تبا آکھن لگا چلیے واپس مولویاں آخیا بھائی تسی چلے جاؤ اسا تے کوئی نہیں جانا تے انہیں آخیا تسی کیوں نہیں جانا آکھن لگے جی اسی تے حضور دی آمد دا انتظار کرنا
اساں تے سرکار دا انتظار کرنا ہے. میں کہ اچھا چلو ٹھیک ہے تسی انتظار کرو پھر انج کرو میں تہاڈا ایتھے رہن دا کوئی بندوبست کراں. بڑا امیر بادشاہ سی اونے 400 مکان بنوائے ہر مولوی دا ایک ایک مکان بڑا خوبصورت تے ایک مکان ذرا سب تو چنگا بنا کے نا تے انہاں وچوں جڑا سب تو وڈا مولوی عالم سینئر بزرگی دے اعتبار نال عمر علم دے اعتبار نال وڈا تے چنگا مکان بنا کے اونوں چابی دتی آکھن لگا بھی اے تہاڈے کول اودوں تک مکان ہے جدو تک آمینہ دا لال آ نہیں جانا جدو حضور آ جانا تے میری طرف اے مکان تو وچ پیش کر چھڑ. 1000 سال پہلے پھر نال ایک خط دیتا خط لکھ کے آدھا کہ حضور آ جان جے میں زندہ ہوں تے مینوں بلا لیا جے میں آ کے کلمہ پڑھ لاں گا جے میں نہ ہویا پھر اے خط حضور نو دے دینا پھر میں جانا تے مصطفیٰ جانا میرا خط انہاں تک پہنچا دینا. وقت گزریا جناب 1000 سال بیت گیا جدو حضور مدینہ طیبہ پہنچ گئے وہ گھر پتہ کدے کول سی حضرت ابو ایوب انصاری کول اسی عالم دی اولاد وچوں سن جڑا سب تو بڑا سی جویں او فوت ہویا انہیں پتر نو وصیت کیتی ہے امانتی آن والے نبی دی اے مکان انہاں دیاں خط وی دیں او فوت ہویا اس فوت ہون تو پہلے اگلے نو وصیت کیتی نسل در نسل چلدا چلدا او خط حضرت ابو ایوب اور انہاں دے بھائی ابو یالا انہاں دے کول سی. وہ خط جڑا سی نا ابو یالا نے سنبھال کے اتنے رکھے سی دو منزلہ سن اس گھر دیا نبی پاک تشریف لے آئے نا تے پھر مدینہ داخل ہون لگے ایک بندہ بریدہ اسلمی کافر سی وہ بھج کے نیزہ لے کے آیا حضور نو مارن واسطے آکھن لگا میں مدینے نہیں وڑن دینا. صحابہ نے ویکھیا بھئی آ رہا حضور فرمایا دا راہ نہ ڈکنے نو آن دیو میں دے نال گل کرنا. وہ قریب آیا میرے نبی فرمایا ٹھہر جا بھائی پہلے تعارف کرا آکھے جی میرا نام بریدہ فرمایا تو تے برودت نو پہنچ گئے برودت آدن ٹھنڈک جنت والے اشارہ قبیلہ کیڑا کہ اسلمی فرمایا اسلم تو یعنی میں نو بھی قبول ہے. اے دو گلاں حضور نے کیتیاں نیزہ پاسے رکھ کے حضور دے قدم نپ کے آدھا سونے ان چڑھنا تاں ہے جے کلمہ پڑھانے ہی دو گلاں نالی قسمت بدل گئی کلمہ مصطفیٰ کریم دا پڑھیا پھر اس اگلا جڑا کام کیتا وہ نیزہ چک کے نہ سر دی پگڑی لا کے اس نیزے تے ٹانگ لی جھنڈا بنا کے لہرا کے آدھا آمد مصطفیٰ مرحبا مرحبا حضور دے نعرے مارے آ کے لو جی ہوں محمد کریم مدینے آن لگے کوئی بےمان ڈک کے وکھائے پھر سرکار نال ٹریا حضور اونٹنی تے سوار ہیں ایک شخص نے حضور دی ڈاچی دی مہار نپی حضور فرمایا چھوڑ دے آقا میں لے جاواں نا جتھے جانا ہے فرمایا اینوں پتہ میں کتھے جانا ہے اینوں پتہ میں کتھے جانا ہے. حاضرین کرام وہ کیسا منظر ہوئے گا لوگوں نے گھر سجائے کتاباں دے اندر آندا سیرت بھری پئی ہے نا گلاں نال کہ ہر امیر رئیس چاہندا کہ حضور میرے گھر آن اور سارے دی عقیدت یقیناً خلوص سی لیکن نبی پاک علیہ السلام ہر گھر نو کراس کر دین اور رک دے ضرور ہیں کوئی آکے نا یا رسول اللہ تشریف لے آؤ نا میرے نبی فرمان دین اللہ تینوں برکتاں دے وسدا رہے شاد رہے آباد رہے لیکن اج میری سواری دا راہ چھڑ دے کیونکہ مامور من اللہ ہے یہ اللہ دی طرف اینوں حکم ہے اس کتھے جانا. او ابو ایوب غریب سی گھر دا بوا بند کر کے کئی دن انتظار اچ رہیا کہ حضور آن گے حضور آن گے کئی دن انتظار کردا رہیا لیکن جدو اج آن دا دن آیا پلے کچھ نہیں پیسے نہیں کہ حضور نو دعوت دے گھر سجائے سرکار نو کھانا پیش کرے بوا بند کر کے رو رہا ہے اڈا چی سارے گھر کراس کر دی نا ابو ایوب دے بوے جا کے بہ میرے آقا دی سواری ابو ایوب دے دروازے جا کے بیٹھی بوئے تے دستک ہوئی اندروں ابو ایوب بولے او کون ہے میرے دروازے تے آواز آئی مرحبا مرحبا گئے مصطفیٰ جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے مرحبا مرحبا گئے مصطفیٰ جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیمہ نے سرکار نو نازاں والے کھڑے ویخ دے رہ گئے مل کے آکھو نازاں والے کھڑے وے کتنی خوش بخت سی کلی ابو ایوب دی جتھے آ کے رکی ڈاچی محبوب دی اینی میں آندا
نیویں آندا پرونا اے میرا نبی کوٹھیاں تے چڑھے ویختے رہ گئے کوٹھیاں تے چڑھے ویختے رہ گئے میرے آقا دی سواری ابو ایوب دے گھر آئی بوا کھڑکیا اوے ابو ایوب کھول دروازہ آکھن لگا کیویں کھولاں میرے کول مال نہیں میں گھر نو سجاندا مصطفیٰ نو دعوت دیندا آواز آئی کھول کے ویکھتے سہی نبیاں دا سردار تیرے دروازے تے آ گیا بوا کھلیا خوشی دی انتہا نہ رہی آقا فرمایا تینوں کس آکھیا ہے کہ میں مال ویکھنا میں دولت ویکھنا میں ظاہری ٹھاٹ باٹ نہیں میں بلکہ باطن ویکھنا نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویکھدا سونا ویکھن تے آئے تے دل ویکھدا اللہ ہو میرے مصطفیٰ کریم دیاں راواں ویکھن والے ہیں میں گل کیتی نا جڑا جس نو دا راہ ویکھیا رب اودے تے کرم کر دیتا جڑا حضور دا راہ ویکھ اے باغ وچ بیٹھے ہیں نا تے مینوں حضرت میاں محمد بخش علیہ رحمت دا ایک شعر یاد آ گیا عارف کھڑی کشمیر دا رومی او آدے نے سروں دا بوٹا نا سروں اے ہوا نہ چلے تے جھکیا ہوندا ہوا چلے تے سر چا لیندا تسی جٹ ہو تانوں زیادہ پتہ ہے لیکن جو میاں صاحب گل کیتی ذرا او سننا تانوں ذوق بڑا آئے گا تہاڈی میں نظر کر رہے ہیں سارے عاشقاں عارف کھڑی میاں محمد بخش آ فرمان دین سروں غیران اداس کھلویا سروں غیران اداس کھلویا پیر زمین وچ گڈے اڈیاں چک چک جاتیاں مارے متاں یار کتوں سر کڈے اڈیاں چک چک جاتیاں مارے متاں یار کتوں سر کڈے اوے جیڑیاں گڈیاں آپے اڈیاں کدے نہ چڑھن او چائیاں او وئی گڈیاں چنگیاں اڈیاں جڑیاں سائیاں آپ اڈائیاں کچا رنگ للاری والا لیندا چڑھدا رہندا عشق تیرے دا رنگ محمد چڑھدا پھر نہیں لیندا صلی اللہ علیہ وسلم میرے آقا کریم علیہ السلام دے غلامو حضور دی سواری رکی سرکار فرما کھول ابو ایوب دروازہ دروازہ کھلیا سرکار دے قدمی ڈگ حضور علیہ السلام سینے لا لیا تے اتو ابو یالا آ رہا انہاں دسیا نہیں کہ اسی وہی ہاں مکان تہاڈے واسطے اے نہیں آ کیا ساڈے کول کوئی خط پیا ابو یالا جو تھلے آن لگے حضور فرما ابو یالا ٹھہر جا عرض کیتی آقا میں قدم بوسی کرنی فرمایا پھر آ جائیں نا دوبارہ نہ جانا پوے آقا کی حکم ہے فرماؤ جڑا توبہ خط دے کے گیا سی وہ خط لیندا نبی پاک نے فرمایا خط لے کے آ ہن او خط لیا کے حضور نو پیش کیتا تے اے تے اودوں آیا سی جدو حضور دنیا تے ظاہری طور تے تشریف نہیں لے آئے میں آقا جڑا نبی ہزار سال اپنی ولادت تو پہلے والے عاشق نو جاندا ہے تے بعد والے عاشقاں نو نہیں جاندا میرے نبی پاک علیہ السلام نے جدو خط پڑھیا نا تے حضور رو پے صحابہ نے عرض کیتی آقا کیڑی گل لکھی توبہ نے فرمایا خط وچ لکھدا ہے یا رسول اللہ میں تہاڈی نبوت تے ایمان لے آیا اللہ دی توحید تے ایمان لے آیا میری زندگی ہوئی تے میں حاضر ہوواں گا جے اگر میں نہ ہویا تے او لکھدا پیا سونیا قیامت دے دن غلاماں دی جڑی لسٹ بنانی اودے وچ میرا نام لکھ چھڈیا دوستانِ گرامی میرا نبی ہوئے جدا آمد تو پہلے بھی ذکر ولادت تو پہلے ذکر ہر کتاب اندر ہر نبی میرے نبی دا ذکر کردا ہے اور اے ذکر قیامت تک ہوندا رہے گا کیونکہ فمن ذکر کا ان ذکر نہیں اللہ فرماندا ہے کہ مصطفیٰ دا ذکر خدا دا ہی ذکر ہے فذکرونی اذکرکم اللہ فرماندا تسی میرا ذکر کرو میں تہاڈے چرچے کر دیاں یا اللہ کدو تک کریے فرمایا جدوں تک تو ہے تو میرا کر جدوں تک میں ہاں میں تیرا کراں
تو دنیا چھوڑ جائے گا داتا علی اجمیری تیرا ذکر جاری رہے گا باوے فرید دا ذکر جاری میرے علی دا ذکر جاری پیر سیال دا ذکر جاری پیر پٹھان دا ذکر جاری جماعت علی شاہ دا ذکر جاری کیونکہ جن اللہ دا ذکر کیتا پھر انہاں دے ذکر ختم نہیں ہوندے یاد رکھے تو میں دعا کردا کہ اللہ پاک حضور دی عظمت دا صدقہ تانوں مینوں عمل دی اور حضور دی سچی غلامی دا شرف عطا فرمائے چونکہ ہن میں اگے وی پہنچنا اور زور دا وقت بھی ہو گیا اگے جتھے میں جانا تقریباً گھنٹہ میں پہنچن تے بھی لگ جانا آئی دی حاضری اتنی قبول پھر کدی زندگی دے کسی موڑ تے ملاقات ہوئی میرے والد صاحب آدے سن اسماعیل صاحب کہ درداں دے قصے تے مرداں دے حصے سنا سو کڈاں وقت ڈیسو کے کہنا ذکر تیرے تھی یار طبیعتاں اکدیاں نہیں سا مک جاندے تیریاں گلاں مکدیاں تن تندور ہڈاں دا بالن اساں ہاواں نال تپایا کپ کپ بکیاں اساں پیڑے کیتے اتوں عشق پلے تھن لایا تن دی ہانڈی من دا سالن اتو لون صبر دا پایا غلام فریدا میں تا ساری تیری تینوں اجے اعتبار نہیں آیا اور حضرت پیر علی حیدر شاہ نے آکھیا کہ تیرے باغ بہاراں گلزاراں وچوں ایک ڈھنگڑ کنڈڑا میں بھی سہی تیرے اٹھاں گھوڑے مچھی وچوں ایک بھیڑ دا دمڑا میں بھی سہی تیرے عالم فاضل مفتی بوتے وچ مسخرہ بھنڈڑا میں بھی سہی تیرے شیران دے گل سنگل حیدر شاہ وچ کتڑا مندڑا میں بھی سہی اسی خوش قسمتاں ویکھو نا مینوں اسماعیل صاحب اور جتنے بھی جاواں مینوں یہ ضرور آدھے نے کہ سیدہ پاک زارا پاک سلام اللہ علیہ دا ذکر لازمی کری میرے واسطے ہی مغفرت دی سند اور یہ گھرانہ ہی ایسا ہے لجپال گھرانہ سخیاں دا گھرانہ سخی ایسے سخی کہ صرف نہ لے کے حضرت محمد بن عیسیٰ ترمذی دے رائٹر لکھ دین کہ ایک دن میں راتی سوتا مینوں خواب وچ اللہ دا جلوہ نصیب ہویا جلوہ قدرت نوں میں سوال کیتا کہ دعا دا کی انداز ہوئے کہ رب دعا رد نہ کرے مولا کی طریقہ اپنائیے تے آواز قدرت آندی ہے محمد بن عیسیٰ اگر میرے کول کو منگے نہ میری مرضی ہے میں فوراً قبول کر لاں میری مرضی میں توجہ نہ دیاں یا اللہ پھر طریقہ کی ہے کہ تو منے اللہ فرماندا ہے اے محمد بن عیسیٰ کو میرے کول منگے نہ تے منگ دیاں مصطفیٰ کریم انہاں دی بیٹی فاطمہ شہزادے حسن و حسین داماد علی دا واسطہ جے دے کے جدوں کو منگدا ہے نا میں پھر تقدیراں بدل دینا انہاں دا دیتا واسطہ رد نہیں کرنا میں کردار نہیں ویدا نسبت یار دے پھر پتہ چلیا اسانوں اے آکھنا چاہیدا کرم کے آشیانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے آپ کے آستانے کی کیا بات ہے کیڑا آستانہ جس آستانے تے وسن والیاں ہستیاں فاطمہ اور علی حسن اور حسین مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے مصطفیٰ کے گھرانے کی کیا بات ہے کتنے نانے کتنے نانے بھی ہیں اور نواسے بھی ہیں پر ابن حیدر کے نانے کی کیا بات ہے ابن حیدر کے نانے کی تک کے بولے قبر بھی جانا فرشتے آنا ہے تک کے بولے نکیرین حاکم مجھے مصطفیٰ کے دیوانے کی کیا بات ہے مصطفیٰ کے دیوانے کی کیا بات ہے مار محمد افضل صاحب انہاں دی کاوش نو اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے تمام احباب اتھے بیٹھ کے دعا کر لیجئے درود شریف پڑھو اللہم صلی علی محمد و علی محمد مبارک وسلم الصلوۃ والسلام علیک یا رسول اللہ و علی آلک و صحابک یا حبیب اللہ
یا ربی بالمصطفی بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسع الکرم الہی بھاگت بنی فاطمہ کے برکو لئی ماں کنی خاتمہ اگر دعوت امرت کنی ور قبول منو دست دامان آل رسول الہ العالمین صدقہ محبوب کریم دا سب دی حاضری قبول فرما جتنے دوست احباب خلوص نال شریک ہوئے سارے نو قدم قدم تے برکت عطا فرما تیرے محبوب دا ذکر سن کے میرے مولا تیرے محبوب دے دیوانے خوش ہوئے انہاں دی خوشیاں قبول فرما تے انہاں خوشیاں نصیب فرما ہر پریشانی آفات و بلیات تو محفوظ فرما مار محمد افضل صاحب دے گھر وچ کاروبار وچ رزق وچ صحت وچ اولاد وچ ہر معاملے وچ خیر و برکت عطا فرما میرے مولا انہاں دے مال وچ جان وچ برکتاں عطا فرما جتنے احباب ہاتھ اٹھا کے بیٹھے کوئی بیمار ہے کسی دا کوئی عزیز بیمار ہے میرے مولا بیمار کربلا دا صدقہ شفا کامل عطا فرما بے اولاداں نوں صالح اولاد عطا فرما بے یادیاں نوں اپنی یاد عطا فرما میری ماما بہنا پردے وچ بہ کے تیرے محبوب دا ذکر سنیا میرے مولا سیدہ زارا دا صدقہ انہاں دی جھولیاں وی مراداں نال بھر دے جو جو انہاں دے سینیاں وچ راز نے میرے مولا کل دے سینیاں دے بوجھ ہلکے فرما جڑے بہنا دے بیٹیاں دے رشتیاں دی وجہ تو پریشان ہیں زہرا پاک سلام اللہ علیہ دی عظمت دا صدقہ میرے مولا انہاں دی بیٹیاں واسطے آسانیاں پیدا فرما اچھے اسباب پیدا فرما الہ العالمین ساڈے ملک دی خیر فرما اندرونی بیرونی خطرات تو محفوظ فرما اسلام دا بول بالا فرما وصلی اللہ تعالی علیہ وسلم